اور سرمایہ مرکزی جمعیت اہل حدیث پاکستان، جانشین سفیر محافظ ختم نبوت میری مراد جناب قاری محمد اسماعیل عتیق صاحب، دعا فرماؤ اللہ پاک اس علماء کرام دی عمر سے برکت عطا فرمائے۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن يطع اللہ والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیاندی، اللہ کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی۔ سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی، مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی۔ ساڑیاں تے لوڑا دھوڑا مدنی مکا گیا، دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا، لوڑ نسورین دتی اُرا پرا جان دی،
جگ وچ دھم پہ گئی نبی سلطان دی صلی اللہ علیہ وسلم۔ میں شاٹ مار رہے ارتھ مار رہے اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے ایکو بیس کٹ کر کے سادہ آواز کھول آج دا عظیم و شان بے مثال پروگرام انتہائی قابل احترام ساڑھے محترم بھائی خطیب اسلام حضرت مولانا حافظ طارق محمود صاحب خطیب مسجد حاضہ حضرت قاری صاحب دے دوست احباب مسجد انتظامیہ جماعتی نمازی معاونین جن جن بھائیاں نے جو محنت محبت کوشش کی تھی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ محترم بھائی محمد جمیل بھٹی صاحب حفظہ اللہ تعالی اور انتہائی قابل احترام تواڈے اور میرے دلان دی دھڑکن محترم جناب حاجی محمد خالد خان صاحب حفظہ اللہ تعالی نمازی جماعتی اور ساڑھے محترم بھائی محمد اسامہ خان صاحب پروفیسر اسامہ خان صاحب حفظہ اللہ تعالی دیگر تمام بھائیاں دی محنت محبت اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، حاضری بھی قبول فرمائے، اس پروگرام نو ساڑھے واسطے نجات دا ذریعہ بنائے، اچھی آمین کو رات گئے تک یا کم از کم ادھی رات تک تو انشاءاللہ پروگرام آدھی رات تک جاری رہے گا تو تُسے انشاءاللہ بیٹھے شیر ربانی قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ تعالی خطیب اسلام قاری محمد بنیامین عابد صاحب حافظہ اللہ تعالی مناظر اسلام حضرت مولانا محمد نواز چیمہ صاحب حافظہ اللہ تعالی اور ملک دے نام پر دیگر علماء تشریف لے آرے نے خطاب فرمان گے دل جمی نال پیار محبت نال ذوق شوق نہ بو انشاءاللہ یہ ٹائم بیکار اور ضائع نہیں جائے گا اچھی کہہ دو انشاءاللہ اللہ پاک اے پروگرام اے آج دی حاضری قبول فرمائے بدلے اندر مینوں تو انو سبنانو جلسہ کرن والے کروان والے سنن والے سبنانو اللہ پاک جنت دا وارث بنا دے رب تو انو جنت بھی دے تے جنت اندر آمینہ دے لال دا گوانڈ بھی نصیب فرمائے دنیا تے ایم این اے ایم پی اے چودھری صاحب تے بڑے بڑے لین لاٹ اینا دا گوانڈ در رفاقت ساتھ ملے اڈی زمین تے نہیں لگ دی لوگ آندے نے فلان چودھری میرا بیلی ہے فلان دینا میرا تعلق ہے ایمانداری نہ میں نے ذرا جواب دیو خواہ اللہ پاک اے نیکی قبول فرمائے تے بدلے اندر رب سانو جنت دے دے وے تے جنت اندر حضور دا گوانڈ اور رفاقت مل جائے ساتھ مل جائے اینج جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال نے ایمانداری دسو اندنوں وڈی سعادت دی کوئی گل ہے اندے نالو بڑا اور کی اعزاز ہو سکتا ہے کہ رب جنت بھی دے وے تے حضور دا گوانڈ بھی نصیب کرے حضرات توجہ فرمایا جے اللہ کرے رب العالمین سانو عمل دی توفیق دے ایسے اعمال کرن دی توفیق دے جنہ دے بدلے رب راضی ہو جائے جنت دا داخلہ مل جائے حضور دی رفاقت اور گوانڈ بھی مل جائے قرآن پتا کیا اندہ توڑی توجہ ہے میری طرف
فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ تسی ہن جاگ کے بہو تے رات ساری رات انشاءاللہ جاگنا پینا انہاں نوں کھانا کس ٹائم کھانا ہے انشاءاللہ تواڈے واسطے کھانے دا انتظام ہے بڑا شاندار تے کھاؤ گے نا انشاءاللہ اچھی کہو انشاءاللہ تمام بھائیاں واسطے کھانے دا انتظام ہے ویڈیو والے بھائی ساؤنڈ والے بھائی اشتہار چھپوائے کھانے پکائے اللہ پاک میرے محترم بھائی حافظ طارق محمود دیاں محنتاں محبتاں اور جتنے انہاں دے معاونین نے اللہ پاک سارے اندر تعاون قبول فرما اللہ رب العالمین فرما میرا پرا توحید عبدالحمید عبدالحمید تے چینل دار التوحید عبدالحمید رائے وینڈ والا بڑا مشہور ہے اللہ پاک ان دی محنت بھی قبول فرمائے اللہ پاک بھائی عبدالحمید صاحب کو زیادہ تو زیادہ دین دا کم لے اللہ پاک ان دے رزق مال صحت ایمان نیکی تقوی اندر برکتاں عطا فرمائے رب العالمین فرما رہے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ اللہ پاک فرماندے نے رب اور ان دے رسول دی تابعداری کرنے والا بندہ قیامت نو اونا لوگاں دے نال ہوئے گا جنہاں تے اللہ پاک دے انعام ہوئے نے رب دے انعامات ہوئے اونا لوگاں دے نال جنت اندر ہوئے گا تے انعام کنہ لوگاں دے ہوئے نے حضرات ان لوگاں دی لسٹ وچوں پہلے نمبر تے طبقہ من النبیین اس کائنات اندر سب نالو آلہ تے افضل جماعت نبیان دی جماعت اے سنو ذرا تیان نال انہاں تے اللہ پاک دا کرم فضل تے انعام ہوئے ہے جڑا اللہ اور ان دے رسول دی تابعداری کرے قیامت نو جنت اندر آمینہ دے لال دے نال ہوئے گا ایک بندہ نا نبی پاک کو لا کے آتا سونیوں قیامت کدوانی ہے آقا فرماندے نے توں تیاری کی تھی گل سمجھ آ رہی ہے میری طرف دیکھو نبی پاک فرماندے نے توں تیاری کی تھی آندہ بہت ہی نمازاں نیکیاں دا تے میں نو پتا نہیں بس فرضی نماز پڑھنا تے مل دیاں جل دیاں چند نیکیاں بس فریضہ ہی ادا کرنا بہتا صدقہ خیرات نیکیاں کوئی نہیں لیکن سونیوں میرے دل دے اندر اللہ ذوالجلال اور ان دے آخری نبی دا پیار بہت زیادہ ہے اے محبوبہ رب العالمین تے تواڈا پیار میرے دل اندر کوٹ کوٹ کے بھریا ہوئے ہے آقا فرماندے نے جے تم میرے نال محبت کرنا ہے رب نال پیار کرنا ہے تے پھر تینوں ٹینشن کا دیئے پھر کا دی ٹینشن ہے آقا فرماندے نے جیڑا بندہ دنیا تے جیندے نال پیار کرے گا قیامت والے دن اوندے نال ہوئے گا جیندے نال دنیا تے محبت ہوئے گی اوندے نال بندہ ہوئے گا آقا فرماندے نے تیرے دل اندر میرا پیار ہے تے پھر کانا معی فی الجنہ جنت اندر انج میرے نال ہوئے گا جی میں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال نے اور دوسری روایت اندر آقا فرماتے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ جڑا بندہ نبی پاک دی سنت نہ پیار کرے آقا فرماتے نے جنت اندر انج میرے نال ہوئے گا جی میں ایک ہاتھ دیاں دو انگلا نال نال نے سنت نبی نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا
ٹھار کر لے سنت نبی نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثراں دے جام تینو ملن پین نو پلان والا آمینہ دا لال ہوئے گا آقا دی زبان تے جو عمل کرے گا وچ جنتاں دے آقا نال ہوئے گا آقا جا سواری تے سوار ہونگے سجے گھبے مدنی دے یار ہونگے ہاتھ چ سواری دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہوئے گا آقا دی حدیث تے جو عمل کرے گا وچ جنتاں دے آقا نال ہوئے گا میں عرض کرنا چاہنا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ جنت بھی ملے جنت اندر آمینہ دے لال دی رفاقت بھی ملے گوانڈ بھی ملے ساتھ بھی ملے حضرات آؤ ذرا میں بات تھوڑی کو اگے توڑا امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ تجارت کرتا ہے دیانتداری نال ایماندار تاجر دیانتدار تاجر دنیا تے کاروبار کرے دیانتداری نال فرمایا کل قیامت دا دن ہوئے گا ایماندار تاجر جنت اندر انج میرا گوانڈی ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال نے سبحان اللہ تے قرآن پتہ کی حمد ہے فرمایا والذین ہم لأماناتہم وعہدہم وفا کرنے والا اور دیانتدار بندہ اللہ پاک نو بڑا محبوب لگدا ہے رب نو بڑا پیارا لگدا ہے صحیح مسلم دی روایت ہے آقا فرماتے نے جس بندے دا وضو نہیں ہوندی نماز نہیں بغیر وضو تو نماز ہوندی بولو بغیر وضو تو نماز نہیں جیندہ وضو نہیں اوندی نماز نہیں آقا فرماندے نے جیڑا بندہ دیانتدار نہیں اوندہ ایمان بھی نہیں جیندے دل اندر بے ایمانی ہے حضرات بے ایمانی نال کاروبار کردہ جھوٹیاں قسم چک کے کاروبار ٹھگیاں تے دھوکا تے فراڈ خدا دی قسم آقا فرما رہے نے اور جیندہ وضو نہیں اوندی نماز نہیں جیڑا بندہ دیانتدار نہیں اوندہ ایمان بھی نہیں اللہ کرے رب سانو رزق حلال کمان دی توفیق عطا فرمائے ایمانداری نال اپنی تجارت اور کاروبار کرن دی توفیق عطا فرمائے ایماندار بندہ دوسری روایت اندر ہوندہ ہے آقا فرماندے نے دیانتداری دی ضمانت اور گارنٹی اے بندہ دنیا تے مینوں دے وے آخرت نو ایندے واسطے جنت دی ضمانت میں محمد دینا ہوا صلی اللہ علیہ وسلم دیانتدار بندے نو نبی پاک دی جنت دی ضمانت اور گارنٹی اور پھر آقا فرماندے نے جنت بھی ملے جنت اندر میرا گوانڈ انج ملے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال نے اللہ پاک سانو ہمت اور توفیق دے اللہ پاک سانو اے عمل کرن دی توفیق دے کہ جنہ دی بنا تے جنت اندر حضور دا ساتھ ملے حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دے میں بات اگے توڑنا چاہنا میری طرف ایکھنا امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دا صحابی ابو دردہ کو رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے پہلے میں توڑا ذوق تازہ کراتے پھر حدیث سناوا میری طرف ویکھیا جے ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالو سونا تیرا یار ویکھیا ذرا ایک باری سچی بان چکے کو سبحان اللہ ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالو سونا تیرا یار ویکھیا ذکر کی کارا ادھر آجو میرا یار آیا برا چودری صاحب بھٹی صاحب ماشاءاللہ آجی صاحب ایتھے میرے کول آجو ماں شکرے جائے ست بسم اللہ کرا آجو ایتھے میرے کول بہو اسحاق بھٹی صاحب تشریف لے آئے نے اللہ پاک انہوں تندرستی والی لمبی زندگی دے آمین کو اے دو تن جملے ذرا تیان نہ سنے آنجے ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالو سونا تیرا یار ویکھیا ذکر کی کرا اوندے حسن و جمال دا ذکر کی کرا اوندے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جاگتے نشانی کوئی آمینہ دے لال دا جاگ سارا یوندہ تابے دار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا اللہ تیرا نبی نال پیار ویکھیا سب نالو سونا تیرا یار ویکھیا اگلا جملہ بڑا کمال جے جملہ تیان نہ سنو سبحان اللہ دی گونجانی چاہیے دیئے امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ بزوہا والا مکھڑا اس ٹکڑے وچ بزوہا والا مکھڑا یارا نال ستا اوتھے یار ویکھیا یارا نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا میں عرض کرنا چاہنا امام کائنات نے فرمایا حضرت ابو دردہ حدیث دے راوی نے رضی اللہ تعالیٰ نو آقا فرمان دینے لوگو جیڑا بندہ سویرے فجر دے بعد 10 واری شام نو مغرب دے بعد 10 واری صبح 10 دفعہ شام 10 دفعہ جگاں دے پیر فرمان دینے میرے تے درود پاک پڑھدائے کل قیامت دا دن ہوئے گا ان دے ایمان دی گواہی بھی میں محمد دیاں گا ان دا ہاتھ پھڑ کے رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا چھوٹا جے عمل ہے کوئی بہتا وزنی نہیں کوئی اوکھا کم نہیں 10 واری صبح 10 واری شام میرے تیرے پاک پیغمبر فرمان دینے جڑا میرے تے درود پاک پڑے آقا فرمان دینے ان دی شفارش بھی کرانگا رب دیاں جنتانوں اپنے نال لے کے جاوانگا جنت بھی ملے جنت اندر آمینہ دلال دا گوان بھی ملے اور شفارش اس دن جس دن زمین تانبے دی سورج شوانے دیتے نفس و نفسی دا عالم میں ہر بندہ پریشان ہے اس دن دا نقشہ شیخ القرآن مولانا محمد حسین شیخ عبوری رحمت اللہ علیہ نے کھجے آئے بینانو چھاٹ دیتا سکیاں بھیراوانے یاد نہ کیتا یار دوست اشناوانے چھوٹ دیتا روندہ بچہ جام دیاں ماوانے پتر نو یاد نہیں
کدھر گئی مائیا چٹھی آسمانو احمد سرور نو آئیا دیکھو نی سیو دیکھو دیکھو نی سیو دوزخ پتھر جلام دا شولے پہاڑا وانگو شور مچام دا ہر ایک دا جی اینو بیخ کبرام دا ہوئی دیوانی خلقت عقل گوائیا چٹھی آسمانو احمد سرور نو آئیا میدان معاشر اندر جدو نفس و نفسی دا عالم ہونا ہے کوئی کسی دی طرف نہیں دیکھ سکے گا اس دن اگر سب تو پہلی سفارش کرنگے تے آمینہ دے لال کرنگے سبحان سب تو بڑی سفارش سب تو پہلی سفارش آمینہ دلال دی ہوئے گی قرآن اندہ منزل لذی یشفعو اندہو اللہ بِإِذْنِهِ اللہ پاک دی اجازت بغیر کوئی نہیں بولے گا اتھے کوئی سفارش نہیں کرے گا جیڑا بولے گا رب دی اجازت نہ بولے گا حضرات میری طرف ایکھیا جے کیسا دن نے جس دن ہر بندے نو اپنی اپنی پئیے اس دن نبی پاک حضرات سب تو پہلی تے سب تو بڑی سفارش کرنگے پھر وہ قسمتاں والے لوگ جنہاں دے حق اندر آقا سفارش کرنگے یزدانی شہید رحمت اللہ علیہ یہ تھے میدان معاشر دا نقشہ اپنے انداز اندر بیان کریا کر دے اور معاشر دے دن جدوں دھوپنے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آونا جڑی ایکو ہے نا بیس یہ تھوڑی جی کٹ کرو اللہ پاک توڑے ساؤنڈ اندر برکتان دے تے ساتھی جی آواز رہا کھول دیو انشاءاللہ میں دعاواں توڑے لی کر رہے ہیں سفر بھی کریں گا انشاءاللہ محشر دے دن جدوں دھوپنے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آونا تے دربان جنت نے کنڈا نلونا جب تک محمدی اشارہ نہیں ہونا صلی اللہ علیہ وسلم حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ تھے بڑی کمال گل کریا کر دے جتھے آدم تے موسیٰ عیسیٰ بھی ڈولے یوسف تے یونس لکن سارے اولے اتھے ہر نبی ہو بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے پر ہاتھی محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا اس دن میرے پاک پیغمبر سب تو پہلی سفارش کرنگے اس بندے دے حق اندر میری طرف کیا جائے سفارشاں تے کئی لوگاں دے حق اندر ہونیاں نے لیکن میں جڑی گزارش کرنا چاہنا میں جڑا مسئلہ سمجھانا چاہنا مختلف بندیاں دے حق اندر سفارش ہوئے گی لیکن اس وقت جڑی میں حدیث سنائی ہے 10 واری صبح 10 واری شام جڑا بندہ آمینہ دلال تے درود پاک پڑھ دے میرے آقا فرماندے نے اندی میں سفارش بھی کرانگا تے رب دیاں جنتا نو اپنے نال لے کے جاوانگا سفارش بھی پکی جنت بھی پکی جنت اندر آمینہ دلال دا گوان بھی پکا میرے آقا سجدے اندر پہنے اللہ پاک فرمان کے سونیوں سر سجدیوں چکلو جی میں کہیں دے جاؤ گے میں رب کردہ جاؤں آقا فرمان کے یا اللہ میری امت اللہم امتی اللہم امتی رب امتی یا اللہ میری امت نو معاف کر دے میری امت نو معاف کر دے
اللہ پاک فرمان کے سونے ہو سر سجدیوں چک لو جویں کہندا جائے گا میں کردہ جاواں گا آقا فرمان دینے لوگو دنیا تے رب نے ہر نبی نو اختیار دیتا ہے جو منگنا منگ لو اللہ پاک نے ایک مقبول دعا دا اختیار دیتا آقا فرمان دے او دعا میں سام کے رکھ لئی میں دنیا تے او دعا نہیں کیتی میدان معاشر اندر اپنی امت دے حق اندر اللہ پاک دی عدالت اندر قیامت نو کرانگا فرمایا او دعا رب نے میں نے اختیار دیتا ہے لیکن میں دعا جے نہیں کی تھی وہ میں قیامت نو دعا کرانگا اس دعا دے اندر اپنی امت دی مغفرت تے بخشش منگانگا اے سنو ذرا دھیان نال کیسا دن ہوئے گا میرے آقا اپنی امت نہ کیویں وفاواں کر رہے نے رب نے کرم دی جان کرنی جس دم سونے نے ہاں کرنی رب نے کرم دی جان کرنی جس دم سونے نے ہاں کرنی اللہ پاک فرما رہے نے سر سجدیوں چک لے سونا سر سجدیوں چک لے سونا جو چاہے منگ لے سونا میں کوئی تیتھوں نہ کرنی ایتے سبحان اللہ باندھی ذرا کو پھر سبحان اللہ اللہ پاک فرما رہے نے میرے محبوب جی سر سجدیوں چک لے سونا جو چاہنا ہے اج منگ لے سونا میں کوئی تیتھوں نہ کرنی میں کوئی تیتھوں نہ کرنی جس دم سونے نے ہاں کرنی رب نے کرم دی جان کرنی جس دم سونے نے ہاں کرنی اور نبی پاک سر سجدیوں چک کے کہہ رہے نے پہلا بخش دے ربا امت میری نبی پاک دیاں وفاواں ویکھو امت نال پہلا بخش دے اللہ امت ساری پہلا بخش دے اللہ امت میری اگلی گل میں تاں کرنی پہلا بخش دے ربا امت میری پہلا بخش دے ربا امت ساری اگلی گل میں تاں کرنی جس دم سونے نے ہاں کرنی رب نے کرم دی جان کرنی جس دم سونے نے ہاں کرنی اور اللہ پاک فرما رہے نے اے میرے محبوب جی اے میرے لاڈلے پیارے آخری نبی جی جیڑا تیرے آنکھیں لگتا رہا جیڑا تیرے آنکھیں لگتا رہا جیڑا تیرے آنکھیں دنیا تے لگتا رہا اج جنت اس دن کرنی اج جنت اس دن کرنی بڑی مشہور و معروف حدیث ہے جنہ نبی پاک دی اطاعت کی تھی رب انہوں جنت اندر داخل کرے گا تے جنہ نافرمانی کی تھی انکار کیتا او جہنم دا بالن بنن گے جیڑا تیرے آنکھیں لگتا رہا اج جنت اس دن کرنی جدوں سونے نے
ہاں کرنی ہے. میں عرض کر رہا میدان معاشر اندر اللہ پاک عزت دے گا, حضور دی سفارش بھی ملے گی, جنت اندر حضور دا گوانڈ بھی ملے گا. چھوٹا جے عمل ہے 10 واری صبح 10 واری شام جیڑا بندہ آمینہ دلال تے درود پڑھے انشاءاللہ پڑھو گے نا, ذرا بان چوکے کو انشاءاللہ. اگلی گل سنو, صحیح مسلم دی روایت ہے, آقا فرمان دے نے من آل جاریتین, نبی پاک فرمان دے نے رب جنو 2 بیٹیاں دے وے 2 دھیاں دے وے, بیٹیاں دین والا کون؟ ذرا سچی بان چوکے جواب دے ہو, بیٹیاں دین والا کون ہے؟ اللہ. دھیاں بھی رب دیندہ, پتر بھی رب دیندہ. قرآن آمد ہے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یسبجہم شکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر. زمین و آسمان دا بادشاہ اللہ, نریاں بیٹیاں دے وے اللہ پاک دی مرضی, نرے پتر دے وے اللہ پاک دی مرضی ہے. تمام اختیارات اللہ پاک دے کول نے سنیاں جتیاں نال. میں جڑی گل سمجھانا چاہنا, آقا فرمان دے نے رب جنو 2 بیٹیاں دے وے, باپ متھے وٹ نہ پائے, تیوڑی نہ پائے, بچیاں نو بوجھ نہ جانے, آر نہ جانے. اے رب دیاں رحمتاں نے, امانتاں نے. بیٹیاں دی اچھی تعلیم و تربیت دا بندوبست کرے, بیٹیاں جوان ہو جان, انہاں دی چنگی جگہ تے شادی کر کے اگے توڑ دیندہ ہے. کل قیامت دا دن ہوئے گا, میرے پاک پیغمبر فرمان دینے ان بیٹیاں دا باپ جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں 2 انگلاں نال نال نے. جنت بھی ملے, جنت اندر آمینہ دے لال دا گوانڈ بھی ملے, حضور دا ساتھ اور رفاقت بھی ملے. 2 بیٹیاں دی پیدائش تے صبر کرنے والا باپ اچھی تعلیم و تربیت دا بندوبست کرے, بیٹیاں جوان ہو جان, اچھی جگہ تے چنگی جگہ تے شادی کر کے اگے توڑ دیندہ ہے. آقا فرمان دینے بدلے اندر اللہ پاک جنت بھی عطا کر دینگے. جنت اندر حضور فرمان دینے میرا گوانڈ اور ساتھ بھی رب عطا فرما دینگے. اسے حدیث دا ذرا ترجمہ سنے آنجے. 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا, 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا. 2 بیٹیاں جیڑا پالے گا, 2 بیٹیاں جیڑا پالے گا, جیڑا پالے خوب سنبھالے گا, جیڑا پالے خوب سنبھالے گا وہ تے آخرت اپنی بنا گیا. 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. بیٹی بہن بیوی کتے ماں لوگو ہندی اپنی اپنی تھا لوگو, بڑھ دی جنت دی چھان لوگو, سوڑا رحمت جھڑیاں لا گیا. 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. اگلا جملہ بھی سنے آنجے, اے صحیح مسلم والی روایت دا ترجمہ, پالیاں بچیاں تے کیتی شادی ہے, پالیاں بچیاں تے کیتی شادی ہے, انہوں اگ تھی ملی آزادی ہے, کیتی
بدر منیر منادی کیتی بدر منیر منادی جو حق دی راہ دکھلا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے آلہ رتبے پا گیا بیٹی روندی تے کرلاندی سی ہاتھ بن بن بھاڑے پاندی سی بیٹی روندی تے کرلاندی سی ہاتھ بن بن ہاڑے پاندی سی زندہ دفنائی جاندی سی زندہ دفنائی جاندی سی سارا کفر ظلم کما گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا میں عرض کر رہے ہیں جنت بھی ملے جنت اندر آمینہ دلال دا گوان بھی ملے صلی اللہ علیہ وسلم حضرات میں کوئی چوتھا پنجواں عمل دس رہا پانچواں عمل دس رہا ہوں ادھر میری طرف ایکیا جے تیان کریا جے جنت بھی ملے جنت اندر نبی پاک دا گوان ساتھ رفاقت بھی ملے دو بیٹیاں دی اچھی طرح تعلیم و تربیت دے بعد اچھی جگہ تے اگے شادی کرنے والا باپ جنت اندر نبی پاک دا گوانڈی ہمسایا ہوئے گا ایک دن میرے پاک پیغمبر اپنے گھرے تشریف لے آئے امی عائشہ بیان کر دیا نے یہ صحیح مسلم دی روایت جے جگان دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو امی عائشہ دیئے رضی اللہ تعالی عنہ اما جان عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا اے محبوب جی اے سونیو اے محبوب پیغمبر جی تھوڑی دیر پہلا ایک بیوہ عورت میرے کو لائی ان دینا نکیاں نکیاں دو یتیم بیٹیاں سنو ذرا تیان نال امی عائشہ داستان سنا رہی امی عائشہ اپنی بیتی سنا رہی آندھی محبوبہ ایک بیوہ عورت میرے کو لائیے ان دے نال دو نکیاں نکیاں یتیم بیٹیاں اس بیوہ عورت نے ماں نے آکے کیا نی عائشہ نی مائے میریاں یتیم بیٹیاں کئی دنان دیاں بھوکیاں گھر کھان واسطے کچھ نہیں کچھ ہے کوئی چیز کھانوں تے رب دا واسطہ دے دے اس ماں نے اس بیوہ عورت نے ترلا کیتا میں بھی بھوکیاں میریاں بیٹیاں اے بیٹیاں یتیم نے میں ایک بیوہ عورتاں بچیاں بھوکیاں نے کچھ کھان واسطے ہے تے دے دے امی عائشہ دی سونیو میں گھر دے اندر تلاشی کی تھی میں نو 3 کھجوراں دے علاوہ کچھ نہیں لبا صرف 3 کھجوراں ملیاں میں 3 کھجوراں چکیاں تے چکے بیوہ عورت نو دے دیتیاں اس ماں نے 3 کھجوراں ہاتھ اندر پھڑیاں 2 کھجوراں دونا بیٹیاں نو ایک ایک کر کے تقسیم کر دیتیاں تیجی کھجور ہاتھ اندر پھڑی ہے بیٹیاں نے جلدی نال دونوں کھجوراں بیٹیاں نے اپنے منہ دے اندر پائیاں روکے آندیاں نے مائے بھوک بڑی لگی ہے رب دا واسطہ تیجی کھجور بھی سانو دے دے نی مائے بھوک نے بڑا بے چین کر دیتا ہے اے کھجور بھی سانو دے دے امی عائشہ دی سونیوں میں اکھا نل منظر بیکھے ہے اس ماں نے خود کچھ بھی نہیں کھادا تیجی کھجور دے 2 ٹکڑے کیتے ادھا ادھا تو ٹکڑا دونا دھیاں بیٹیاں نو تقسیم کر دیتا اسے حال اندر تر جاندی ہے میرے آقا نو امی عائشہ نے اے گل سنائی سونیوں ماں نے 3 کھجورا 1.5 بیٹیاں نو تقسیم کر دیتی خود کچھ نہیں کھا دی خدا دی قسم بچیاں دی بھوک ماما تو برداشت نہیں بچیاں دے دکھڑے امی ابو تو برداشت نہیں ایک میم ماں والی ایک میم محمد والی صلی اللہ علیہ وسلم ایک میم مکے والی ایک میم مدینے والی ایک میم موت والی ایک میم محبت والی اے جنی امیمہ نے اللہ پاک
پاک نے محمد والی میم اندر امت دا درد رکھیا ہے، ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھیا ہے۔ جے زندہ نے قدر کرو، جے تر گئیاں نے دعاواں کریا کرو، اینیاں گوڑیاں جھاواں جگ تے لب دیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں۔ ماں دے وانگوں کنے درد ونڈونا ہے، ایویں بوا کھٹ کے دس کنے آنا ہے، ایویں یہ رولے پانا کاواں لب دیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں۔ ماں دا لوگو انت وچھوڑا سینا ہے، پھر آپے ڈگنا آپے اٹھنا پہنا ہے۔ میرا پت بسم اللہ، میرا پت بسم اللہ، اٹھ پت بسم اللہ دیاں پھر دعاواں لب دیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں۔ امی عائشہ دی سونے میں سمان ہے، خود کچھ نہیں کھاتا، اپنیاں بیٹیاں نو اپنیاں دھیاں نو کھجوراں تقسیم کر دیتیاں۔ میرے آقا فرماندے نے عائشہ رب جنوں بیٹیاں دے وے، ماں باپ بیٹیاں دے متعلق آزمائے جان۔ اے سنیا جی صحیح مسلم، آقا فرماندے نے اللہ پاک جنہاں نو دھیاں دے وے وہ بیٹیاں والے ہو، دھیاں والے ہو۔ گل سنیا جے میرے پاک پیغمبر دا فرمان سنیا جے، آقا فرماندے نے رب جنوں بیٹیاں دے وے، بیٹیاں دے متعلق آزمایا جائے، باپ صبر کرے، معمولی جی آزمائش آئے تد بھی صبر کرے۔ اگر معمولی جی آزمایا گیا ہے، خدا دی قسم بدلے اندر میرے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، بیٹیاں جہنم اور ماں باپ دے درمیان دیوار بن جان گیا۔ کی مانی جہنم اپنے ماپیاں نو نہیں جان دین گیا، ڈھال بن جان گیا، دیوار بن جان گیا، اپنے ماں باپ نو اپنے نال جنت اندر لے کے جان دا سبب بن جان گیا۔ یہ بیٹیاں اپنے ماپیاں نو جہنم نہیں جان دین گیا، بلکہ ہاتھ پھڑ کے اپنی امی ابو نو اپنے نال جنت اندر نال لے کے جان گیا۔ حضرات بیٹیاں رحمتاں، بیٹیاں امانتاں، ادھر میری طرف کھیا جے، انہاں نو بوجھ نہ جانو، آر نہ سمجھو، انہاں نہ نفرت نہ کرو۔ ایتھے دو تین جملے سنیا جے، جملے اندر دکھ بڑا درد بڑا، انشاءاللہ حضرات جملے تو انہوں پسند آن کے میری طرف کھیا جے۔ اللہ دی رحمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے، اللہ دی رحمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے، اعزاز تے عزت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے، ماں نال وفاواں کر دیاں نے، ماں نال وفاواں کر دیاں نے، بالی دعاواں کر دیاں نے، ماں باپ دی ہمت ہندیاں نے دھیاں
دھیاں تے پرونیاں ہوندیاں نے۔ حضرات پچھلے دنوں ایک ویڈیو بڑی وائرل ہوئی ہے، ہو سکتا ہے تو آٹے چونکہ سے بھائی نے فیس بک سے دیکھیا ہوئے، ایک باپ دو بچیاں دے نال یسو پنجو کھیل دا پیا، 4-5 سالہ چھوٹی جی بیٹی ہے، 6-7 سالہ پتر، اپنا باپ والد محترم دونہ بچیاں نال یسو پنجو کھیل دا پیا۔ اے ویڈیو بڑی وائرل ہوئی ہے، یسو پنجو کھیل دیا ابو جی دی مار کھان دیواری آ گئی، انہیں اپنے بیٹے سامنے ہاتھ بننے نے، 6-7 سالہ بیٹا انہیں پولیاں پیار نال ایک دو چپیڑا ابو نو لائیاں، اسے ابو نے بیٹی سامنے ہاتھ بننے، بیٹی یہ تو بھی مار لے ہن واری تو اڈھی ہے اینج ہاتھ بننے نے۔ خدا دی قسم معصوم چھوٹی جی بیٹی 4-5 سالہ بیٹی ہے، کسے پڑھایا لکھایا سکھایا نہیں، قدرت والوں رب نے ذہن اندر گل پائیے، بیٹی نے جا ہاتھ چکیا، اولاداں والے ہو بیٹیاں والے ہو سنیا جے، بیٹی نے ہاتھ چکیا، میں نو قسم پیدا کرنے والے رب دی، بیٹی نے اپنے ابو نو تھپڑ نہیں ہو ماریا، ہاتھ چکے ہے، اپنے ابو دے ہتھاں تے ہاتھ رکھ کے ہتھاں نو پکڑ کے ابو دے ہتھاں نو بوسے دین لگ پئی، ہاتھ پکڑ کے چمن لگ پئی، بوسے دین لگ پئی، ایتھے ہی بس نہیں بیٹی اٹھ کے کھڑی ہو جاندی ہے، اپنے ابو دے گلے لگ گئی، حضرات دونوں باواں گلے اندر پائیاں، کدے ابو دے ہونڈ چم دیئے، کدے اپنے ابو دے رخسار چم دیئے۔ میں دسنا چاہنا بیٹیاں ماپیاں لی تڑپیا کر دیا، بیٹیاں ماپیاں لی بے چین ہویا کر دیا، ماں باپ اور ویران دی خیر منگیا کر دیا، بیٹیاں رحمتاں بیٹیاں امانتاں، انہاں نو بوجھ نہ جانو، انہاں نہ نفرت نہ کرو، حضرات تے رب دیاں رحمتاں امانتاں نے، مانال وفاواں کر دیا نے، بابا لی دعاواں کر دیا نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، بیٹیاں بہناں کون ہوندیاں، اچھی وہڑے وچ کھنگ دیاں نہیں، شرمندہ بوا لنگ دیاں نہیں، تصویر شرافت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، بیٹیاں بہناں کون ہوندیاں، کوئی شکوہ نہیں تقدیر آندہ، بڑا مان انانو ویران دا، ویران دی غیرت ہوندیاں نے، بھائیاں دی غیرت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے۔ اللہ پاک نے جنہاں بیٹیاں دیتیاں، دعا کرو اللہ بیٹیاں دے مقدر اور نصیب اچھے بڑھائے، آمین کو۔ یا اللہ ماپیاں نو بیٹیاں دے دکھاں تو بچائیں، بیٹیاں دی پریشانی تو بچائیں، میں دعا کرا تسی آمین کیا جے دکھ نہ دیویں اللہ کسے نوی دھیاں دے، آمین کو۔ دکھ نہ دیویں اللہ کسے نوی دھیاں دے، پچھو نہ لوکانو جڑے دکھی اے نہ دھیاں دے، پیر بوئے پوندے آئی، پیر بوئے پوندے آئی، اتھرو وہاں دیاں، دھیاں گھر ماپے آندے، امانتان ہوندیاں، دھیاں گھر ماپے آندے، ماپے انو دکھے آوے، بک بک نے روندیاں، دھیاں گھر ماپے آندے۔
صحیح مسلم والی روایت آقا فرماندے نے جڑا 2 بیٹیاں دی پرورش کرے، اچھی تعلیم و تربیت دا بندوبست کرے، بیٹیاں جوان ہو جان، اچھی جگہ تے شادی کر کے اگے الوداع کر دے، حضور فرماندے نے جنت اندر اینج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں 2 انگلان نال نال نے۔ اللہ پاک سانو عمل کرن والا بنا دے، اچھی آمین۔ حضرات انشاءاللہ باقی محترم بھائی حاجی محمد خالد خان صاحب، مسجد کی نام ہے مدنی مسجد، ماشاءاللہ مدنی مسجد 15 دسمبر بروز منگل 15 دسمبر عشاء دے فوراً بعد بیان ہوئی، عشاء دی نماز دے بعد نظم تلاوت تے ڈائریکٹ میرا اتھے بیان شروع ہو جائے گا، آؤ گے انشاءاللہ۔ باقی گلہ اتھے تفصیلی ہون گیاں، آج دے اس پروگرام نو اللہ پاک قبول فرمائے، میرے تو اڈے سبنا واسطے نجات دا ذریعہ بنائے۔ اچھا محترم بھائی فرمائش ایک پوری کر دی، 2-3 حدیثاں دا ترجمہ کر دوں۔ پہلے میں اشارہ کر دینا، صحیح مسلم دی روایت ہے، بڑی لمبی چوڑی گل ہے، نبی حضرت عثمان آئے نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم جلدی نال اپنی پنڈلی تے کپڑا دے لیا، گل ذہن چاہ گئی ہے۔ ایسے حدیث دا ترجمہ امی عائشہ نے کیا سونے ہو، میرا ابو بھی آیا، ابو بکر بھی آئے تے تسی پنڈلی تے کپڑا نہیں دیتا، عثمان آئے تے دے لیا۔ فرمایا عثمان کو رب دے فرشتے حیا کر دینے، میں کیوں نہ کرا؟ تے جس کام آیا ہے اگر انجی میں لیٹیا رہندہ تے عثمان واپسی شرماندیاں چلا جانا سی، عثمان نے کوئی گل نہیں سی کرنی۔ خدا دی قسم عثمان دا شرم و حیائے پوری زندگی صحیح روایات اندر ہوندہ ہے۔ جدوں دا اے سجاد نبی پاک دے ہاتھ رکھ کے بیعت کی تھی، 83-84 سال دی عمر اندر شہید ہوئے، سجاد کدی پوری زندگی شرمگاہ نو نہیں سی لائے۔ اب بندے کر دے اندر نائم گرمی آئے تو کمیل آگ پرے چھوڑ دیندے نے، لا لیندے ان بنین بھی روایات اندر پوری زندگی حضرت عثمان نے اپنے 4 دیواری ویڑے اندر بھی کمیز لا کے پرے چھوڑ کے گرمی اندر ایک لمحہ بھی کدے کمیز نہیں لایا، اتنے شرم و حیا۔ اسلام تو پہلا اسلام تو بعد خدا دی قسم پوری زندگی حضرت عثمان نے صحیح روایات اندر ہوندہ کدے شراب نہیں پیتی، گانا نہیں سنیا، اسلام تو پہلا اور بعد پوری زندگی کدے زنا بدکاری دے قریب نہیں گئے، قریب جانا تو دور دی گالے کدے اس رات پہنچے بھی نہیں تے کدے خیال بھی نہیں آیا، اتنے شرم و حیا والا۔ اور دوسری روایت وہ بخاری دی ہے، نبی پاک نے جدو سفیر بنا کے بھیجیا کہ مکیہ نے کہا عثمان تو عمرہ کر لے لیکن تیرے نبی پاک نو اجازت نہیں۔ اینا دونہ روایتان دا ترجمہ اور سن لو، میں شعر پڑھتا جاؤں گا تے اگے گل تسی آپ پہ سمجھ جاؤ گے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ذی الحجہ دی 18-19 ہوئے جس دن حضرت عثمان شہید ہوئے نے تے جے میرے ورگے فقیر دا پھیرا پہ گیا تے پھر میں تو انہوں مکمل شہادت حضرت عثمان سناما 83 سال دی عمر اندر کیویں بے دردی نال شہید ہوئے تے تو اڈا ایمان تازہ ہوئے اس صحابی دی محبت اور ذوق شوق اور بھی بڑھ جائے۔ اے انشاءاللہ زندگی رہی جے رب نے موقع دیتا تے میں سناواں گا انشاءاللہ۔ اے 2-3 جملے سن لو۔ نبی پاک فرما رہے نے، سید عائشہ نے فرمایا عثمان دا اتنا حیا کر رہے ہو تو آقا پتہ کی فرما رہے نے، جس دا حیا کر دے فلکان دے نوری سارے۔ انج نہیں پڑے جانے جو میں تسی بیٹھی ہو دم کران واسطے، ذرا سبحان اللہ ہی کہہ رہے۔ خطیب پاکستان قاری محمد یاسین بلوچ صاحب ہوندے نا انہاں کہنا سی بات آنکھو اڈوانس سبحان اللہ تے آنکھو جا اڈوانس سبحان اللہ۔ بس تسی سبحان اللہ کہیں دے جاؤ تے گوٹے چھڑ دیو تے میں 2-3 جملے سنا دینا۔ آج حافظ طارق صاحب نے کہا مڑ کے تسی کہنا اگلی بری سناؤ تے جے آج محبت نہ سنو گے تے اگلی بری میں سناواں گا نا۔ جس دا حیا کر دے
فلکاں دے نوری سارے جس دا حیا کر دے فلکاں دے نوری سارے پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے کیوں نہ حیا کرے کیوں نہ حیا کرے ایتھے سرتاج انبیاء دا عرش بری تے چرچا عثمان با حیا دا عرش بری تے چرچا عثمان با حیا دا رتبہ خدا بدایا رتبہ خدا بدایا محمد مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان با حیا دا نبی پاک دا پیار حضرت عثمان نال حضرت عثمان دی محبت نبی پاک نال پورے مدینے اندر اے گلاں مشہور جدوں کوئی چھوٹا بچہ رویا کردا ماں اپنے بچے نو تھپکی دیندی دودھ پلاندی آندی میرا لال میرے بیٹے چپ کر جا میں تیری ماں تیرے نال انج پیار کرنی جویں آمینہ دے لال عثمان نال پیار کر دینے اور ببلو بہ جا حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو حضرات بیت اللہ دے اندر پہنچے تے مکے والے آندن عثمان تینو کھلی اجازت تو عمرہ کر طواف کر لیکن تیرے نبی نو نہیں عثمان فرمان دینے کیویں ہو سکتا ہے میں کلہ عمرہ کرا تے میرے آقا نو حدیبیہ تے روکیا جائے نہیں مرنا نال جینا نال جے نبی پاک عمرہ کرن گے تے میں کرانگا ورنہ نہیں حضرت عثمان فرما رہے سورہ کی زبان دا شعر کی کہہ رہے سرکار جے نہ ہون نہ میں طواف کر ساں سرکار جے نہ ہون نہ میں طواف کر ساں سرکار نال جیساں سرکار نال مرساں عثمان دے دل دے اندر عثمان دے دل دے اندر ہے پیار مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان با حیا دا رتبہ خدا بدایا سخیاں دے بادشاہ دا عرش بری تے چرچا عثمان با حیا دا اور پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے سن حضرت عثمان دی شہادت دا منظر آپ دا پانی بند کر دیتا گیا پانی نہ دیوے کوئی پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے سن اٹھیا جدوں جنازہ پتھر برسائے گئے ہن اٹھیا جدوں جنازہ پتھر برسائے گئے ہن جنہ شہید کیتا جنہ شہید کیتا او ٹولا ابن سبادا عرش بری تے چرچا عثمان با حیا دا عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہ عثمان تیرے وانگوں
مظلوم ہور کوئی نہ 40 دناں دا پیاسا مخدوم ہور کوئی نہ ملیا نہ گھر دا پانی ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہادا عرش بری تے چرچا عثمان باحیادا جدو لوئے دی لٹھ سر دے اندر بجی خون دے بھوارے قرآن تے گرے اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت والا منظر اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے فَسَيَكْفِيكَهُمْ دے بستر تے آکے لیٹے کرتا رہا تلاوت کرتا رہا تلاوت ہر قطرہ با وفادا عرش بریم تے چرچا عثمان باحیادا ربا تو سچا تیرا نبی سچا تیرے نبی دے سارے یار سچے اہل بیت سچے حسن و حسین سچے جتھے صحابہ و اہل بیت لیٹے نے اے میرے اللہ کروڑا رحمتہ نازل فرما نبی پاک دی سچی محبت اور عقیدت نصیب فرما صلی اللہ علیہ وسلم صحابہ و اہل بیت رضوان اللہ علیہ مجمعین دی سچی محبت اور عقیدت نصیب فرما آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین